پر میرا باپ بھی کوئی نہیں اج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بادشاہ ایک کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں لذت دین دی بات دناما والی پھر نہیں لب دی دنیا اندر الفت ماما والی نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر ایسی کملی والد دی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالی بناوا گی اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاواں نال پہ پال دی مگر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں ہے غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کم گیا کہ پتر اکھاں تو نبینا ہے اکھاں چ نور ہی کوئی نہیں پتر پیداشی نبینا پیدا ہویا نوجوانوں ماں نے مصلی بچھالے سجدے تے رون لگ پئی رو کے عرض کر دی یا اللہ میں دانی سی مگیا عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی پتر دے گا نبی دے دین دا عالم بناوانگی عرض کی دی یا اللہ اکھا تو نبی نائے عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج سجدے جلو کے عرض کر دی نیلی چھت والی آئے تینو تیرے محمد نور دا واسطائی میرے محمدی اکھا دا نور واپس کر دے رو دیا ماں بھی اکھ لگ گئی ایک سونا جیا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی اکھا دا نور واپس کر دیتا ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھا دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی جنہوں آج دنیا امام بخاری کہندی ہے اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سر یہ تے ماں دی دعا ہے نا آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اے ہزارہ محفلہ سج دیاں تے لکھا کروڑاں تے ارباں والی زمانے پر ہر محفل چ نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جا کے پاک پتن بابے فرید دی دربار تے پوچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے تے آج بھی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اور ماں جنہیں بچپن چا آکھیا پتر فرید نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھیے کی مل دائی ماں نو پتہ سی انہوں شکر پساندے امی فرمایا بیٹا فرید نماز پڑھیے رب شکر دے دائی ازام دی آواز آئی نا تے آکے تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں آپ وضو فرما دیں تے ماں نے مصلی دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی نماز پڑھی تے آکھے امی شکر تے نہیں ملی امی نے فرمایا بیٹا جو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے ہوں دیئے مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مصلی بچھاواں امی نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی اس ماں دی عظمت صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مصلی بچھائے تے نماز شروع کرن لگے امی وے کے فرمایا وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لئی نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی ادھر ماں نے مصلی بچھا لیا
سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے عرض کیتی یا اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر دی پڑی نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کیتی یا اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال مار رہی نوجوان ودر فرید نے مسلح چکیا دیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی اماں آکی ہے اماں نے خیال آیا شکر نہیں ملی ماں دوڑ کے آئی دیکھیا شکر دا دریا پہ چل جائے اماں سینے لا کے متھا چمے آؤ کرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج وہ نہ رکھی میں رکھ دی ساج سائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے وہ تے میں ایک گل ہور حضرت سلطان باہو دی نہ سنا دے چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واگے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اس مسجد یا دیواراں جو سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سے سننی سبحان اللہ کہہ کے گئے سان نالے میری تقریر تے آج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے کیونکہ امی نو جی کہندہ تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیبہ والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے رہے میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو جی کہہ پہ بولا دا سبحان اللہ ہو روچہ بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دل باپ مرے سر ننگا ہووے پیر مرن کڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا ہوا نکل گئی این لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے آئے کہن لگی او دی ماں زندائیوں دی اج کلیاں نکرہ چھپے کے نہ روندا چاچے دا خون کھولے آؤ جا کے آئے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدل پہ آیا راوی لکھ دے نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندہ یادی انج نکرہ جی کلیاں بے کے نہ روندا پر میرا باپ بھی کوئی نہیں اج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں
لذت دین دی بات دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا کہ آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تو ہن کسے مرشد دی تلاش کر تے جا کسے ولی دی قدمہ جو بیٹھ آپ دی ماں دا نا سی راستی آپ فرما دے سان راستی از راستی آ راستی فرما دے سان بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لگا دیتا ہے ماں نے فرمایا جا پتر کسے مرشد دی تلاش کر اس طرح ماں نے مشرق وال انگلی دا اشارہ کیتا آپ مشرق وال ٹر پہ ایسے ماں دے فرما بردار پتہ چلے آکے رستے چ کوئی اللہ دے ولی نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ بڑی جلدی اللہ دا ولی بنا دے دن آپ انہوں کو تشریف لے کے گئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن پانی ابل دے جیڑا نواں مرید آندا ہے انہوں فرما دے نے ادھے وچ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے حضرت سلطان باہو نے کہنے لگے پتر او دیگ گرم میں جا کے تے تو بھی ہاتھ ڈبو تے ولی بن تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے سبحان اللہ وہ جڑے موتی چگن والے ہوں تو دانے تو نہیں چگ دے عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کام نہیں چل رہا حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگوں نے وضو کرایا کر آپ دریا دے کنارے گئے تے پانی دے کے لوٹا بھر کے لے آئے تے ایک کی لوٹا ٹینکی چو ڈھیلیا تھی کو لوٹے نالی ٹینکی بھر گئی وہ جڑے پرانے مرید سنوں نہ آکے آکھے بابا جی یہ کوئی عجیب ہی نوجوان ہے انہوں ایک کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باہو نے سامنے بٹھا کے تے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی آپ نے خیال آیا ہووے نا تے انہوں میں چیک نہ کرائے چیز کیے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے نظرہ تو اوجل ہو گئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نا روحانی طور تے پچھا کیتا دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا تے کسان بن کے تے کھیتاں چا حل پہ چلان دینے سلطان باہو بھی پیچھے جا کے نا تے حلو تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دے حل تُسی تے نہ چلاؤ شاہ حبیب قادری بیکھے اتھے بھی آگئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جے آستانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باہو بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگان دینے آپ سامنے بیٹھ کے کہنے شاہ جی تلک میں نو بھی لایا جے شاہ حبیب قادری بیکھا ایتھے بھی آگیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے اجے بیٹھے تے شاہ حبیب پھر غائب ہو گئے نوجوان حضرت سلطان باہو نے بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قریب بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین سلطان باہو بھی بچہ بل کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا آجے شاہ بھی وہ دامن پکڑ کی آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی ہوں نہ پھرے مقام لین تس تو کتھو لے کے آیا ہے کہنے لگے شاہ جی جیڑی آمن دلہ تُسی پہ وقت دے ہو ایتے ماں نے دودھ پھیلا دیا بھی کھائیاں ایتے مردلہ ماں نے دودھ پھیلا دیا بھی کھا دیتی آسان
جڑیاں تسی ہن پہ وکھاندے ہو پتہ چلیا ولی کسے دور دا کوئی بھی ہوئے پیچھے دعاواں ماندیاں دعاواں جے میں تو انہوں تفصیل سناواں ایک ایک ولی دی تے پھر میں نو کئی راتاں درکار ہیں پر اے چونکہ ختم شریف ہے باپ دا تو آئیے دو چار میں تو انہوں گلاں تے روایات باپ دے حوالے نل بھی عرض کراں اس سال لکھاں حاجی حاج کر کے آ رہے ہیں کچھ موجود ہیں اللہ میرے اور تہاڈے نصیباں چ کرے تے بار بار کرے کلووال والے ہو تہاڈے کول ایئرپورٹ ہے صبح جا کے ایئرپورٹ تے وقت ملیا تے کھلو کے جیڑی حاجیاں دی فلائٹ آوے نا کسے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو اتھے گرمی چ اتنی شدید گرمی چ حج کر کے آئیو کئی حاجی گرمی دی وجہ تو فوت ہو گئے کوئی کینکریاں مار دے اتنا رش فوت ہو جاندے اتنے لکھا روپیہ لگا کے اتنی محنت دا حج کر کے آئیو تے سعودی عرب والے جڑا سند دیتی ہے گارنٹی کارڈ دیتا ہے سرٹیفکیٹ دیتا ہے کہ جاؤ حاجی صاحب بڑی محنت دا حج کی تک قبول ہو گیا ہے اس سرٹیفکیٹ تے وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کہ حج قبول ہو گیا کہ نہیں گارنٹی کوئی نہیں کیونکہ حج قبول یا نہیں رب نو پتہ ہے تیرے تے میرے آقا علیہ السلام نے فرمایا کعبے گیا حج کر کے آمیں قبول ہوئے یا نہ ہوئے پر سید عالم نے فرمایا جڑا صبح اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے دو عمریں دا ثواب لکھ دے تو اسی سارے نہیں بولے تھے سبحان اللہ کہنے سے اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے کعبے گیا گارنٹی نہیں کہ حج قبول ہوئے یا نہیں پر میرے نبی نے فرمایا جڑا سویرا اٹھے تے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کلو والد چوکے چ کھولو کے تے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا تے گھر جادا ادھی رات ویلے تے ابو پوچھن کتھوں آیا ہے تے ابو نے جو گھوری پا کے ویکھے کہ ابو اگلا بیچاری رات اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے اس نوجوان دی گل نہیں جڑا ابو نو اکھیاں کڑ کے ویکھ دے او دی گل جڑا اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے یعنی ابو نو ویکھے متھے تیوڑی نہ پاوے وٹ نہ پاوے ابو نو ویکھے او دا دل خوش ہو جائے مسکرا دے وے فرمایا بس اتنے کم نال ادنا او دے نامہ اعمال چ ایک قبول حج تے دو عمریاں دا ثواب لکھ دیندا ہے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو دو واری ویکھے میرے آقا فرمایا انہوں دو حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب اور باروں آواز ہے کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ابو نو جنی وار ویکھیں تے مسکرا دے میں اتنے حج دا ثواب دے جنہ دے باپ زندہ نے نا تُسا کدے غور کیتا ہے عید گزری نا عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ منادا سی تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی قبر تے بیٹھ کے پہ روندے سن انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی انہوں نے ماں پہ یاد آ رہے تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو اللہ تیرے نام اعمال چ اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا جب باپ دی قدر پوچھنی ہے تے آج اس بیٹے کو لو پوچھ جنہ دے سر تو باپ دا سایہ ٹر گیا میرے کہ یار دا ابو فوت ہو گیا تے میں فاتحہ پڑھنے گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم ہے جو لگ دا جی میں آسمان تو علاوہ میرے تیر سر تے سایہ ہی کوئی نہیں رہا
اج میں انج لگتا جو میں بے سہارا تے بے آسرا ہو گیا. پوچھ باپ دی قدر اسے یتیم کو لو. بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار چ گزر جاوے نا تے ابو دے نال چل دے انہوں انج لگتا جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ ابو نال میں جڑا منگیا میرے ابو نے وہی کھلونا لے دینا. باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھ. یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندا ہے میں اپنے ابو نو دساں گا. پر یتیم نو کو جھڑک مار دے تو یتیم یہ نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دساں گا کیونکہ دا باپ کوئی نہیں. باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی. یتیمی کتنا بڑا داغ ہے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جن میں لاؤ. اے باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جن میں لاؤ. اے باغا دے بچ ہری اللہ توتا پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مولی پھر رب اونا دا والی. اے جنہ باغاں دے مر جان مولی رب اونا دا والی. پڑھے لکھے نوجوانوں کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب چ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے. کوئی گارنٹی نہیں ساڑھے کو. پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے وکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے. فرمایا رضا الرب فی رضا الوالد. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. یار اتنے تسی نوجوان پڑھے لکھیو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے. ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا کسے دا بیریا ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آوے وہ کہندہ میں بڑا امیر ہو گیا 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے. اور یار جی دے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ امیر ہے تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے. اور مائی کتنی عظیم ہے اور کتنی امیر ماں ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے. پر کدے غور کیتا جڑی مائی دے قدمہ تھلے جنت ہے وہ مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دی ہے کپڑے ابو دے دھون دی ہے. ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دی ہے. کیوں ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دی ہے. تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں وہ جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی. او بابا کتنا عظمت والا جدی ماں بھی خدمتہ کرے. آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا. سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چک نوجوان آیا
تے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو۔ حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا۔ فرمایا جی کیڑا مقدمہ ہے، کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ وچ اپنے ابو دی شکایت لے کے آیا۔ میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت۔ حضور نے پھر بھی بلایا، فرما بیٹا قریب آیا، فرما شکایت کی ہے، مقدمہ کی۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، انہوں نے بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں، میرے ابو انہاں پیسیاں میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن، میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا، میں اپنے ابو دا بھار نہیں چک سکدا، میرے کو نہیں دیتے جاتے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے۔ آج بھی تو آڑے بیچ بڑے نوجوان ایسے ہون گے نا جنہ دے ذہن خیال آؤں داوے گا میں نہ کما کے دیتا تے خبرے میرے باپ دا کی بنے۔ اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے، میں نہیں دینے۔ ان سید عالم نے انصاف کرنا سی، میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے۔ ایک صحابی اٹھ کے کلوں گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے دے دور ہے، حضور میں دے ابو نو جانا۔ حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلا دینے۔ جنہ دا حاج دا ایس باری درخواست نکلی یا جدہ عمرے دا کدے محفل چے ٹکٹ نکل آوے کدے ویکھیا جے او بندہ روندا تے لوگاں نو گلے لگا کے کہندا لوکو مینوں کملی والے بلائے ہے۔ او 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چال تینوں کملی والے پہ مدینے بلان دے۔ اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکے تینوں حضور پہ بلان دے۔ اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر چھک گئی وڈینا جا بابا تے او آکے گلیاں میں جو پھردانا لوکاں نو کہنا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منو بلایا جے، منو حضور نے بلایا۔ بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ طیبہ، مسجد نبی دے دروازے کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا میں نو یاد کیتا، میں واری تے قربان ہوں نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے۔ بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کردا یا رسول اللہ میں نو کیوں بلائے؟ نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کیوں لگ دے؟ حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے بار رکھیو، بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا؟ کہہ لگا سونیا اے میری جان ہے، اے میرا پتر میری جان ہے۔ میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر جڑا تیری جان ہے نا اجے تیری شکایت محمد دی بارگاہ چلے کے آئی۔ بابے دی چیخ نکل گئی، عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی، میرے آقا دی بارگاہ شکایت کی، یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تھے تینوں دکھ لگ دے، او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دی تھی تے جی دی شکایت نبی دی بارگاہ چو جائے تے کرن والا بھی پتر ہوئے۔ بابا رویا تے میرے نبی بھی رون لگ گئے، عرض کردہ یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے۔ اجھے اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے، عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا۔ اللہ فرما رہے جدو بابے نے تو ہاڈا پیغام ملیا نا، اے بابا مدینے ول ٹریا تے رستے چ آؤندے انہوں اپنے پتر دے غم یاد ہے، دکھڑے یاد ہے۔ اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ، اس بابے نے کہو پہلے شعر سنا۔ سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو جو شعر رکھے نے، بابا شعر تو سنا۔ بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سونے وہ شعر تے میرے کناں نے بھی نہیں سنے، وہ دکھ رہے تے میرے دل میں چینے جو سونے میں تے کدے کسی نے سنائے ہی نہیں۔ سونے تے انہوں نے بھی خبر ہو گئی،
میرے آقا نے فرمایا میں نبی ہاں، نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار دی سنا دے وے۔ فرمایا بابا عربی دے شعر سنا، کلو والد لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا ٹکڑا سنایا عربی دے شعراں وچ۔ اجازت ہوے تے میں سناواں پنجابی چ؟ نوجوان بابا کہنے لگا کملی والے جدوں میں جوان ہویا میری شادی ہوگی، میں اللہ دیوار کے جرد کی دی اللہ ملے کے پتر دے دے، عرض کی دی اللہ ملے بڑے پیدا سہارا عطا کر دے، عرضہ کردہ رہا یا اللہ ملے پتر دے دے۔ میاں زا فرما دینے سک پتران دی ڈاڈی ہون دی، آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگے کر کر عذر بہانے۔ بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں نے پتر عطا کیتا تے دنیا تے آیا میں نے پہلی بار ویکھے سونے میں نے انج لگیا کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا، عرض کی تھی سونے میری جان بن گیا۔ کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردہ رہا، عرض کی تھی سونے میری جدی جان بن گیا۔ اے روندا سی میں روندا سا، اے ہسدا سی میں ہسدا سا، عرض کی تھی کملی والے اپنے لباں چ لقمے نکال کے میں دے منہ چ ڈال دا رہا، عرض کی تھی سونے مکے تے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدیاں دے چک گئے انہاں پہاڑاں دیاں سیراں کراندہ رہا، عرض کی تھی کملی والے کدے بچپن چ بیماری ہو جاندا سی اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا، عرض کی تھی سونے اے جوان ہونا شروع ہو گیا، انہوں بے کے میں نے لگیا میریاں صدران جوان ہو رہی ہیں، عرض کی تھی سونے ویلا بھی آ گیا، اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی، اے دے بال کالے ہو گئے میرے سفید ہو گئے، اے دے تے جوانی دی بہار آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، آج میرا پتر انہیں جو گائے ہو گیا نبی دی بہار کھچیا کہ میری شکایتاں کردہ ہے، عرض کی تھی سونے میرے پتر نے میری کی شکایتاں کی دیا، فرمایا پتر کہندا یا پاجی میرے پیسے رکھ لیں دینے، فرمایا پتر کہندا میرے ابو نو سمجھاؤ پیسے نہ مانگے، بابا جی خواہ مار کے رونے لگے پہ آؤ، کردے کردے سنے میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے، عرض کی تھی سونے میرا پتر میری شکایت کر دائے پر سونے میں دے پیسے کی کرنے نے کملی والے بڑے رہے ہو گیا کمان جو گا نہیں رہا، میں سنیا مدینے والا نبی کہن دائے جدو بیٹیاں دے بینا بوے جے آجان انہوں خالی نہ بیجے آج، عرض کی تھی سونے میریاں بیٹیاں یوں دیانے ایدیاں بہناں یوں دیانے ایدیاں پھپیاں میریاں بہناں یوں دیانے تے بیٹیاں نو دروازے جو آجان خالی نہیں بیجی داؤ، سونے ایدے کلو پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا، سونے میں بوے تو دیاں نو خالی نہیں بیج داؤ، یہ کمان جو گایو دائے دے کلو لے کے کدے نہ دے داؤ، سونے بڑے رہے ہو گیا کمان جو گا نہیں رہا، یہ سب آتے دے کلو پیسے مانگنا دیاں نو دینے ہو دینے، بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئی آئے، میرے نبی دیاں کجویت روی آگئے، سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے، اس نوجوان دے قریب گئے، او دے سینے دے میرے نبی نے مکہ مارے آؤ، او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دیں دائی، اس رحمت عالم نے نوجوان دے سینے دے مکہ مارے آؤ، فرمایا بعد دیاں شکایتاں کرنا والے آؤ، سن محمد دی عدالت فیصلہ، فرمایا انت و مالک لی ابی کا، فرمایا یاد رکھی کہ میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا،
میری ملت دے نوجوانوں، میرے آقا نے فرمایا انت و مالک لابیک، فرمایا جی میں تو اپنے باپ دیں، تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے۔ اپنی تنخواہ وچوں ابو نے 2000 تے 4000 دے کے اے نہ کیا کرو ابو جی تہاڈا حصہ ہے تسی رکھ لو خرچہ مرچہ، نہیں نہیں، تو آپ اپنے باپ دا حصہ ہے۔ ابو دی تلی تے پیسے رکھ، انہاں نوں تیرے پیسے دیوں جو لوڑ کوئی نہیں، دل بڑا ہو جاندہ باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تہاڈا حصہ ماں، جو میرا حصہ بندا مینوں دے دیو۔ تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لین، باپ ایک تیری ساری تنخواہ واپس کرے گا تے نال دعاواں بھی دے گا۔ میری ملت دے نوجوانوں، ماں تے باپ دی قدر کرو، صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم، جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا۔ صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر، تے جنہ دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے، میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی سازر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے۔ ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے، قبر چ ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے۔ تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو، تے جنہ دے ٹر گئے انہاں دی قبرہ تے حاضری جمعے والے دن دی ضرور جایا کرو۔ عبدالوہاب کہہ رہے کہ میں نوں حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دیو۔ ٹائم کیوں ہے بیٹے؟ میری گاڑی دا ٹائم پیچھے ہو گیا بھائی، سوا 3 ہو گیا، بس بھائی فجر دا ٹائم ہو گیا، پھر کدے آئے تے انشاءاللہ باقی معاملات کرانگے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔